حسنین نو نبی نے گودی وچ کھڑایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا دوہاں نواسیانو دوہاں نواسیانو ہے سینے دے نال لایا حسن چین ڈیندے قرار ڈیندے بینا حسین دا سینہ ٹھار ڈیندے ساڈا عقیدت ایمان کربل وچ حسین پڑھیا قرآن شمرے کو او بجھاڑ ڈیندے بینا حسین دا سینہ ٹھار ڈیندے بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا بڑی شان والا حسنین کا نانا بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا صلی اللہ علیہ وسلم مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد ساؤنڈ والے بھائی تھوڑی جی ڈبلنگ ہے نا مڑ مڑ کے انہوں کٹا دیو اللہ توڑے ساؤنڈ اندر برکتاں عطا فرمائے زیارت کر رہے ہو تو ساں خطیب پاکستان بلبل قرآن قاری محمد بن امین عابد صاحب حافظہ اللہ تعالی اور مغرب تو بعد دے تشریف ماشاءاللہ لے آئے سن کافی دیر تو بیٹھے نے شیر پاکستان شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی وہ بھی کافی دیر تو ماشاءاللہ تشریف فرمانے میرا خیال ہے پروگرام کچھ گرمی دی بھی شدت بڑی تے پروگرام لیٹ ہو گیا ہے چاہیے سی کہ فل فور عشاء تو بعد شروع کر دیتا جاندہ بہرحال اللہ پاک اس پروگرام نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے پیارے بھائی ڈاکٹر مشرف صاحب حافظہ اللہ تعالی انہاں دے دوست احباب رفقا پوری ٹیم جنہاں محنت محبت کی تھی سیٹھ ذوالفقار صاحب اور جن جن بھائیاں نے جو جو محنت محبت کی تھی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے بزرگ عالم دین مولانا فقیر اللہ مجاہد صاحب حافظہ اللہ تعالی اور پیارے بھائی مولانا قاری زاہد الرحمان صاحب صدر اہل حدیث فورس اور جنرل سیکرٹری اہل حدیث فورس پیارے بھائی مولانا حافظ محمد عبداللہ شاکر صاحب
علاقہ بھر دے معزز علماء مہمانہ نے گرامی تشریف فرما، اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے۔ گرمی دی شدت کاش کتے کھلے میدان کھلے پلاٹ پروگرام ہوندا تے پھر پویں فجر تک بیٹھے رہندے۔ تہاڈا احساس ہے ایک ایک منٹ اللہ پاک تہاڈا قبول فرمائے۔ گرمی دی شدت کافی دیر تو بیٹھے ہو، بڑی ہمت ہے تے پھر جگہ بھی تنگ ہے، کئی دوست بڑی دیر دے کھڑے نے، اللہ پاک ان بھائیاں دی محبت بھی قبول فرمائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بیت اللہ دے اندر جڑا 5 نمازاں با جماعت ادا کرے تے ماہ رمضان دے روزے بھی بیت اللہ دے اندر رکھے، صحیح روایت ہے، انج دی زندگی پاکیزہ زندگی گزارن والا آخری وقت رسول اللہ دے کرانے نال عداوت دشمنی ویر رکھدا مر گیا، خدا دی قسم جہنم دا بالن بنے گا۔ بیت اللہ اندر پڑھیاں نمازاں دا کوئی فائدہ نہیں، رکھے روزیاں دا کوئی فائدہ نہیں۔ حضور دے خاندان اہل بیت نال دشمنی عداوت ویر پا کے کوئی بندہ دنیا آخرت اندر عزتاں پا سکدا، بول دے نہیں عزتاں پا سکدا۔ پیارے بھائی چودھری حاجی محمد سجاد شریف کمبو صاحب فیصل آباد سمن آباد تو ماشاءاللہ اتنا لمبا سفر طے کر کے تشریف لے آئے نے، اور مولانا عدنان الوی صاحب اللہ پاک علماء اور مہمانہ سبنا دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ پھر کہو خضر آمین۔ بھائی اسامہ صاحب بن شاہد محمود بڑی علماء نہ محبت کر دینے، اللہ پاک بھائی اسامہ نو برکتاں عطا فرمائے، علماء نال پیار تساں تمام بھائیاں دی محبت قبول فرمائے۔ اچھا دعاواں کرنی آئے کریں گے انشاءاللہ، دعا کرو اسامہ نو اللہ پاک باہر لے جائے، ویزے تے جانا چاہتا ہے، دعا کرو اللہ ان دی نیک خواہش پوری کر دے۔ ٹھنڈے ملک جانا چاہنا ہے یا انج دے کسے گرم سے جانا چاہنا ہے، دس دے جو جتھے جانا ہے، آج مانگ ہی لینے رب کو۔ سعودی عرب کتھے جانا ہے؟ یورپ جانا ہے، چلو اللہ تینوں مکے مدینے بھی لے جائے تے یورپ بھی لے جائے، ساریاں تیریاں نیک حاجتاں خواہشاں پوریاں کرے۔ ویاہ ہویا کوئی نہیں، اللہ کرے وہ بھی ہو جائے۔ آپ پچھلے ہفتے ایک جگہ میں تقریر کرنگے میں رکا ہے کہ دعا کرنی، ایک کوئی دعا آئی پورے مجمع چوں، تھلے لکھے دعا کرو میرا ویاہ ہو جائے۔ منڈے ماشاءاللہ بڑے شوقین نے، اللہ کرے انہاں دی حاجتاں پوریاں ہو جائیں۔ ربنا آتنا فی الدنیا پوری دعا پڑھیا کرو 100 واری، انشاءاللہ چھیتی ہو جائے، انشاءاللہ ہو جائے، اچھے رشتے ہو جان گے تے جنے ہو جائے۔ پیارے بھائیو میری طرف دھیان کرنا، میں گزارش کرنا چاہنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کرانے نال دشمنی ویر پا کے کوئی بندہ دنیا آخرت اندر عزت حاصل کر سکدا نہیں۔ اہل بیت ہے کون؟ آپ دیاں بیویاں بالاولا اہل بیت اندر شامل، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں بیٹے نواسے نواسیاں، اولاد علی، اولاد عقیل، اولاد جعفر تیار، اولاد عباس رضی اللہ تعالی عنہم اجمعین، یا انج سمجھو بنو ہاشم دے او کرانے جنہ تے صدقہ لینا اور کھانا آپ نے حرام قرار دیتا ہے، او اہل بیت انہوں رب نے اچھیاں کر دیتا ہے۔ اہل بیت انہوں پاک کرن والا، شانہ دین والا، مقام دین والا کون ہے؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ مسلم دی روایت ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دل میرا کردہ سی میں 2 گھنٹے بیان کرا، میں نے ڈاکٹر صاحب میرا یار ہے کہنے لگا 1.5 گھنٹہ لانا ہے، تے ہون یہ بھی چپ رہے تے تساں بھی کسے بندے نے کوئی گل نہیں کرنی، علماء دی محبت احترام دا ہی تقاضا ہے، جنہ بیان ہوئے بس تسی دعا کرو اللہ قبول فرمائے۔ جڑے مہمان آئے نے انہاں دا بھی کچھ خیال کرنا ہے، تے جے ماشاءاللہ اسی سپیکر نو سمجھنے بس میں ہی ہیں تے باقی
اسی روزانہ کتے نہ کتے بھائیاں نے ملنا ہے. اس طرح اچھی بات نہیں کہ مہمان نو بٹھائی رکھو تے آپ تقریر کر دے رہو تے جدوں آپ پسروری صاحب آگے بہ جان تے پھر بینیاں بھی آپ سب کر دے رہن. ہٹنا انج نہیں. یہ تھوڑا تھوڑا زنی پروگرام آج اختصار نال بیان کر لینے ہیں تہاڈا خیال اور گرمی دی شدت دی وجہ نال. تے جدو فل دھنداں چ پروگرام ہوئے پھر انشاءاللہ اللہ نے چاہیا 2-2 2.5 گھنٹے پھر نالے چاہ چلے گی تے نالے ماشاءاللہ تسی بیاہ کے بیان سنو گے. تسی چلے جاؤ گے انشاءاللہ اسی بیٹھے رہاں گے بیان کرتے رہاں گے. دوبارہ جدو آؤ گے تے مسیطے پھر لگے ہوں انشاءاللہ. اے زندگی رہی وعدہ انشاءاللہ. آج تسی راضی رہا جے اللہ کرے رب. اصل گل خوبصورت پروگرام بہت اچھا اشتہار بھی عالی شان انتظام بھی بڑے اچھے خوبصورت ہے. دعا کرو رب انہوں قبول کر لے تے بس پاویں آدھا گھنٹہ بیان کرو اللہ پاک قبول کر لے نجات دا ذریعہ بن جائے سمجھو کامیابی ہے. مسلم دی روایت ہے آپ نے فرمایا لوگوں میں 2 چیزاں تواڈے اندر چھوڑ کے جا رہے ہیں مضبوطی نال تھامے رکھو کدی بھی صراط مستقیم تو نہیں ہٹ سکو گے. پہلی بات کتاب اللہ تو مراد قرآن ہے نبی پاک دا فرمان ہے. کیوں؟ قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وہی. دوسری بات آپ نے فرمایا میرے اہل بیت دی گل آئی 3 مرتبہ آپ نے فرمایا لوگوں میں اہل بیت دے متعلق تو انو رب دی یاد دلا رہے ہاں. اہل بیت دے متعلق میں تو انو رب کو ڈرا رہے ہاں. خدا را میرے اہل بیت دا ادب کرنا احترام کرنا. تے قرآن پتہ کی حمد ہے فرمایا کل اسألکم علیہ اجرا الا المودت فی القربہ. صحیح البخاری حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے رسول اللہ نے پوری زندگی اندر ایک کوئی سوال کیتا فرمایا لوگوں میں واز تبلیغ کی تھی بدلے اندر دولتاں تے پیسے نہیں چاہیے دے الا المودت فی القربہ. ابن عباس نو کسے پوچھیں دے تو کی مراد فرمایا رسول اللہ دے اہل بیت آپ دا کرانا. آپ نے اپنے کرانے دی محبت منگی ہے اہل بیت نال محبت دا سوال کیتا ہے. حضرت یعلا بن مرہ بالخصوص 2-4 سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ حسنین کریمین دی عظمت اندر 2-4 حدیث پڑھنا چاہنا میری طرف دھیان کرنا. قرآن اندر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. آمینہ دے لال دی پوری زندگی ساڑھے لی بہترین نمونہ ہے. آپ دی پوری زندگی ساڑھے لی بہترین نمونہ. حضرات گل سنے آنجے ایسے آیت دیتات اکثر محدثین نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حسن و حسین نواسیاں دا تذکرہ فرمایا ہے. جتے اور دیگر سنتاں تے عمل کر دے ہو اوتے ہے بھی بہت بہترین تے عظیم سنت. آقا اپنے بچیاں نال پیار کر دے امت نو چاہیے دے رسول اللہ دے نواسیاں نہ محبت اور پیار کرے. حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے ایک دن رسول اللہ گلی اندر جا رہے نے آپ کتے دعوتے جا رہے نے چل دیاں رستے اندر گلی بازار اندر حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ نو ہم عمر بچیاں دے نال کھیل دے پینے اپنے نانا جان نو دیکھیا خوشی اندر اچھلن لگ پے خوشی اندر چائیں اچھلن لگ پے. رسول اللہ گلی بازار دے اندر بے جاندے نے حضرت حسین اچھل دیاں اپنے نانا جان دے قریب آئے. رسول اللہ نے پکڑیا نواسے نو سینے لایا ایک ہاتھ تھوڑی تے رکھیا دوجا ہاتھ گدی تے رکھے ہیں. نبی پاک نے حضرت حسین پاک دے ہونٹاں تے ہونٹ رکھ کے چمنا شروع کر دیتا ہے.
آپ بوسے دتی جاندے نے چمی جاندے نے رسول اللہ بوسے دتی جاندے تھوڑی دیر بعد چہرہ پیچھے ہٹایا رسول اللہ فرماندے نے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں اور امام کائنات فرماندے نے اللہ پاک میرے سنواسے نہ محبت فرماندے نے اور لوگوں گل سنیاں جے رسول اللہ فرماندے ان نواسا مینوں بھی پیارا آسمان والے رب نو بھی محبوب لوگوں اس میرے نواسے نہ محبت فرماؤ اور ایک دعا دے الفاظ آقا فرماندے نے میرے اللہ جیڑا بندہ حضرت حسین نال حسن نال میرے دونوں نواسیاں نال محبت کرے یا اللہ تو انہوں اپنا محبوب تے اپنا پیارا بنا لے یا اللہ جیڑا حسین نہ محبت کرے انہوں اپنا محبوب تے پیارا بنا لے کون حسین رضی اللہ تعالیٰ نو رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی سجی بات چوکے کو سبحان فیصلہ باتوں مہمان آکے ماشاءاللہ ویکھ لو بابا جی نے تے آواز ببر شیراں علی تے اے جڑے نوجوان بیٹھے نے اللہ جانے نہ چاول چوول نہیں کھا دے یقین مسئلہ ہے بول دے چاول ہے نے کوئی ہے نے چاول ماشاءاللہ ہے نے ایک باری کہو اللہ اکبر ڈاکٹر صاحب سیٹھ ذوالفقار صاحب مشرف بھائی اللہ انہوں برکتان دے رب انہوں تے راضی ہوئے بڑی محبت نہ پروگرام سجائے رب قبول فرمائے میں عرض کر رہے ہیں رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی تھی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا اے محلہ ذرا سجی بان چکے کہو سبحان اللہ سارے بان چکو گج کے کہو سبحان اللہ حسین کو دے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا سونا او جیے اجے بھی پوچھنے حسین کیے صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے کیتا نسیے اجے بھی پوچھنے حسین کی بڑی کمال درجے دیے کروائے سناواں اے نبی پاک دی حدیث سنو تے اندازہ لگایا جے رسول اللہ نو اپنے بچیاں نہ کنا پیار ایک دن مرشد پاک خطبہ جمعہ دے رہے نے جمعہ پڑھان دیاں حسنین کریمین مسجد نبی اندر آئے سرخ رنگ دے لمبے لمبے کرتے پائے نے سیدہ فاطمہ نے بچیاں نو نہلایا سونے کپڑے پوائے فرمایا بیٹے ہو جاؤ نانے پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ حضرات بچے مسجد نبی اندر آئے رسول اللہ خطبہ دے رہے نے ٹھڈا لگیا حضرت حسن پاک زمین تے گر جاندے نے چھوٹے ماں جمے ویر حسین نے اپنے بھائی نو پکڑیا تے کھڑا کیتا اٹھ کے ترن لگے سیدنا حسین پاک گر گئے کدی جناب حسن گر دینے کدی جناب حسین گر دینے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منظر دیکھیا میرے پاک پیغمبر نے خطبہ بند کر دیتا جمعہ بند کر دیتا آپ چاہندے کسے صحابی نو کہہ دیں دے پروانے اٹھو جا کے بچیاں نو سامبو
آپ نے کسے صحابی نو نہیں کیا خطبہ بند کر دیتا ممبر تو نیچے اترے صفاں چیر دیا جتے دونوں نواسے گرے ہوئے نے میرے مرشد پاک نے بچیاں نو چکیا سینے لایا منہ متھا چمیا انہاں دے کپڑے جھاڑے پھر دوبارہ ممبر تے آ کے رسول اللہ نے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے ہن میں تو آڈے کو ایک سوال کرنا چاہنا حسنین کریمین اگر مسجد اندر گر جان خطبہ جمعہ دے دوران رسول اللہ جمعہ بند کر دین خطبہ بند کر دین آپ ممبر تو نیچے اتر کے باہر آ کے بچیاں نو سام لین حسنین ڈگ پین نانے نو نواسیاں دا ڈگنا برداشت نہیں حسین زمین تے گرے نانا خطبہ بند کر دے ویں مانا والے دیو باسیوں میں بول کے دسو جس حسین پاک دا نانے نو ڈگنا برداشت نہیں ہو اسے حسین نو کربلا دے اندر بے دردی نل شہید کر دیتا جائے گردن علیحدہ تے جسم علیحدہ کر دیتا جائے میں بول کے دسو نانا کیویں برداشت کرے گا جس نانے نو نواسے دا ڈگنا برداشت نہیں ہو اسے نواسے دا کٹنا نانا کیویں برداشت کرے گا کیویں برداشت کرے گا اسی حدیث دا ذرا ترجمہ سنے آنجے حسنین نو نبی نے سینے نال لایا میرے پیارے بھائی حضرت مولانا محمد حسین مدنی صاحب حافظ محمد بن امین آباد صاحب دے بڑے بھائی جان ماشاءاللہ خطیب عالی شان مدنی صاحب تشریف لے آئے اللہ پاک برکتاں عطا فرمائے جملے بڑے کمال ہے ادھر میری طرف دیکھنا حسنین نو نبی نے سینے نال اللہ سبحان اللہ قوم اور گرمی تے سیکا انجوائے کرو تنداں دے وچ انہا سیکا تسی لبنا ہے لبنا ہی نہیں انہا ہیٹر بال بال اے مسجد تے کمرے انہیں گرم کرنے ہیں انشاءاللہ ادھوں پھر اے انہا گرمی تو انہوں نہیں لبنی آج ماشاءاللہ انجوائے کرو اللہ کرے گرمی برداشت جری کر رہے ہو رب بدلے اندر قبر حشر دیاں گرمیاں تو محفوظ فرمائے میں حضرات محبت نہ دو تین جملے سنانا چاہنا حسنین نو نبی نے گودی وچ کھڑایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا دوہاں نواسیانو دوہاں نواسیانو ہے سینے دے نال لایا حسنین نو نبی نے سینے نال لایا اور رسول اللہ دی حدیث سنو آقا فرمان دینے لوگو حسن حسین جنتی نوجواناں دے سردار نے رضی اللہ تعالی عنہما انہاں دی اماں فاطمہ جنتی عورتاں دی سردار رضی اللہ تعالی عنہا اسے حدیث دا ترجمہ سنو حسنین جنت سردار نوجوانا حسنین جنت سردار نوجوانا امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے گودی وچ کھڑایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حسنین کریمین دا تذکرہ شروع ہویا ایک بندے نے کہ ابو ہریرہ ہر ویلے حسن حسین دا تذکرہ کر دے رہندے ہو کوئی اور گل کریے حضرت ابو ہریرہ زارو قطار رون لگ پے فرماندے نے میں کیوں نہ حسنین کریمین دا گلہ کراں تے تذکرے کراں رسول اللہ سجدے اندر جان دے بچے آپ دی کمر کنڈ تے
تے چڑھ کے بہ جاندے رسول اللہ انہاں بچیاں دی محبت اندر فرضی نماز دا سجدہ ہی لمبا کر دیندے نے حضرت ابو ہریرہ فرماندے لوگو ایک دن میں رسول اللہ دے نال جا رہا ہوں حضرت حسنین کریمین دے رون دی آواز آئی اے بلک بلک کے روندے نے پہ آقا فرماندے نے بیٹی یہ فاطمہ حسنین کریمین کیوں روندے پہ فرمایا بابا کئی دن ہو گئے علی پاک دی مزدوری نہیں لگی بھوک پیاس دی وجہ نال بچے روندے نے پہ آقا گلی اندر بہ جاندے نے نبی پاک فرماندے نے بیٹی ہے حسن بیٹے نو باہر گھل دے حسن روندا روندا باہر آیا ہے رسی اللہ تعالیٰ نو نبی پاک نے پکڑیا سینے لایا منہ متھا چمیا آنسو صاف کیتے رسول اللہ نے اپنی زبان باہر کڈی حضرت حسن پاک دے منہ اندر پا دیتی ہے حسن پاک رسول اللہ دی زبان نو نانے دی زبان نو چوسی جاندے نے نانے دی زبان نو چوسی جاندے نے گل سنے آنجے حضرات تھوڑی دیر بعد بچہ مسکران لگ پیا تساں پوچھو گے مولانا رسول اللہ دی زبان وچوں دودھ شہدیاں نہراں چلیاں خدا دی قسم میں نہیں جے جاندا یہ اللہ پاک ہی بہتر جاندے نے ہاں اتنی گزارش کر دینا وا رسول اللہ دی زبان نہ جڑا لعاب لگا ہے ٹوٹیاں ہڈیاں تے لگ جائے اللہ پاک ٹوٹیاں ہڈیاں جوڑ دیندے نے اے لعاب ابو بکر دی ایڑی تے لگ جائے علی پاک دیاں اکھاں تے لگ جائے اللہ پاک شفا دے دیندے نے اے رسول اللہ دا لعاب حدیبیہ دے کنویں اندر ڈال دیتا جائے پانی جوش مار کے کناریاں تک آ جاندے اے لعاب اگر کوڑے کنویں اندر ڈال دیتا جائے پانی مٹا ہو جاندا ہے اگر اے لعاب جابر دی ہانڈی اندر ڈال دیتا جائے 1200-1400 صحابی کھانا کھان تے کھانا مکدا ہی نہیں نو نواسا چوز دے بھوک ختم ہو گئی مسکران لگ پے آپ نے فرمایا بیٹی فاطمہ حسن بیٹے نو پکڑ لے حسین نو بار گھل دے رضی اللہ تعالیٰ نو روندے روندے حضرت حسین بار آئے رسول اللہ نے پکڑیا منہ متھا چمے اپنی زبان کڈی حسین پاک دے منہ اندر پا دیتی ہن جناب حسین نبی پاک دی زبان چوسی جاندے جی میں نیانے پیٹر پیندے نپلا پیندے ان زبان چوسی جاندے دونوں بچے مسکران لگ پے رسول اللہ نے بچیاں نو کرے چھوڑیا اگانو میرے آقا اگلے سفر تے روانہ ہو پے حضرت ابو ہریرہ فرماندے نے سونے ہو پہلے پریشان سو مسکران لگ پے ہو آقا فرماندے نے ابو ہریرہ جنتی نوجوانان دے سردار پریشان نانا پریشان ہو گیا نواسے خوش ہو گئے نے نانا محمد آپ پہ ہی خوش ہو گیا ہے مانا والے دیو باسیوں میں تو انہوں پوچھنا چاہنا حسنین کریمین نو بھوک لگے پیاس لگے نانا اپنی زبان چسا کے دونا نواسیاں دی بھوک تے پیاس ختم کر دے وے اور جس نانے پاک نو حسین دی پیاس برداشت نہیں ہو اسے حسین نو کربلا دے اندر پیاسا رکھ کے شہید کر دیتا جائے میں نو بھول کے دسو نانا کیویں برداشت کرے گا جس نانے نو نواسے دی پیاس برداشت نہیں اسے نواسے دا کٹنا کیویں برداشت کرے گا اسی حدیث دا ترجمہ سنو حسنین نو نبی نے سینے نال لایا منہ وچ دعاں دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لو آب دہن پایا حسنین نو نبی نے سینے نال لایا حسنین نو نبی نے گودی وچ کھڑایا ایک اور کمال درجے دی روایت سنو ہونے توڑے سینے اندر ٹھنڈ پین لگی بلیاں تے کھنڈ پین لگی میرے پاک پیغمبر ایک دن حسنین کریمین نو کھڑا رہے کھیل دیاں دونوں نواسے کشتی شروع کر دیندے نے دعا کرو جتنے اس مجمع اندر بے اولاد بیٹھے اللہ پاک نرینہ اولاد عطا کر دے وے آمین کو
بچے کھیل دے ہون ماپے راضی، دوتے کھیل دے ہون نانکے راضی، پوتے کھیل دے ہون داد کے راضی۔ رسول اللہ منظر ویندے حسن حسین کشتی کر رہے، آ مسکرا کے فرماندے نے خذ یا حسن، خذ یا حسن، خذ یا حسن۔ خذ دا معنی ہوندا پکڑنا پکڑنا۔ آقا فرماندے نے بیٹے حسن انج کر کے پھڑ، انج کر کے پکڑ۔ اماں جان عائشہ رضی اللہ تعالی عنہ کول بیٹھیاں، امی جانتے انگلیاں اٹھانے والو سنیا جے نانی نو اپنے نواسے حسین نال کنا پیار، رضی اللہ تعالیٰ نو اما جان عائشہ نو دیکھنا نواسے نہ کنا پیار۔ اما جان کو نہیں رہا گیا، فرماندیاں نے سونے ہو بڑے بیٹے حسن دا نام لئی جاندے ہو، حسین دا بھی نام لو۔ آقا فرماندے نے عائشہ نہ گھبرا، اے میرے کل سامنے جبرائیل کھڑا ہے، جبرائیل کہہ رہے ہیں سونے ہو مینو اللہ پاک نے بھیجیا جبرائیل، جی جی رب جلیل فرمایا جلدی کر دنیا تے پہنچ جا، میرا محبوب اپنے بچیاں دی کشتی کروا رہے ہیں، حسن دا نام لے رہے ہیں، میں تینو تیرا رب کہہ رہے ہیں جا حسین دے کول کھڑ جا، حسین دا نام لینا شروع کر دے۔ آقا فرماندے نے عائشہ میں کئی جانا خذ یا حسن، خذ یا حسن، مینو اللہ پاک دی عزت دی قسم ہے جبرائیل میرے سامنے کھڑا ہے، اچھی اچھی بول بول کے کہی جاندہ ہے خذ یا حسین، خذ یا حسین۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے خذ یا حسن، خذ یا حسن۔ سنو لوگو تیان نال ادھر میری طرف گل سنیا جے، حضرت جبرائیل کہندے نے خذ یا حسین، خذ یا کی معنی کی معنی میری طرف دیکھنا۔ آقا فرماندے نے حسن بیٹا انج کر کے پڑھ، سیدنا جبرائیل فرماندے نے حسین جی تساں ادھروں انج کر کے پڑھو، تساں بولو پاویں نہ بولو، میرا ایمان ہے اے منظر ویکھ کے آسمان دے نوری بھی کہندے ہون گے سبحان اللہ۔ تے دل کردے محبت ہی ایک دو گلاں کریے تے حافظ صاحب دا خطاب شروع کرائیے۔ چین ڈیندے قرار ڈیندے وینا حسین دا سینہ ٹھار ڈیندے، اون کو نانا موڈیاں تے چیندا، اون کو نانا موڈیاں تے چیندا، سو رب دی بومبو سے ڈیندا، زبان چسا کے بھوکو دیندے وینا حسین دا سینہ ٹھار ڈیندے، چین ڈیندے قرار ڈیندے وینا حسین دا سینہ ٹھار ڈیندے، ساڈا عقیدہ تے ایمان کربل وچ حسین پڑھیا قرآن، شمرے کو او بجھاڑ ڈیندے وینا حسین دا سینہ ٹھار ڈیندے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی فرماندے نے ابو عبداللہ فرات دے کنارے صبر کریں، ابو عبداللہ کہنے لگے فرات دے کنارے صبر گل کیے، حضرت علی فرماندے نے ایک دن دوپہر دا ویلا میں رسول اللہ دے کول گیا، آپ بڑے پریشان، اکھاں چوں زارو قطاراں سو جاری نے، رسول اللہ دا رنگ اڈیا ہویا، آپ انتہائی غمزدہ پریشان۔ حضرت علی پاک فرماندے نے سونے ہو میرے ماپے تواڈے تو قربان، توانوں کنے پریشان کر دیتا ہے، کیوں غمزدہ کیوں روئی جاندے ہو؟ آقا فرماندے نے علی میرے کل جبرائیل آئے، مینوں جبرائیل کہہ رہے ہیں سونے ہو تواڈے نواسے حسین نو فرات دے کنارے کربلا دے میدان اندر بڑی بے دردی نال شہید کر دیتا جائے گا۔ آقا فرماندے نے علی جبرائیل دی زبانوں حضرت حسین دی شہادت دی
دی خبر سن کے مینوں رون آ گیا۔ جبرائیل کہن لگے سونے ہو جی اجازت دیو تے میں کربلا دی مٹی تانوں سنگانا۔ رسول اللہ فرماندے نے بالکل۔ حضرت جبرائیل نے ہاتھ لمبا کیتا، کربلا وچوں مٹی دا رگ بھریا، میرے پاک پیغمبر نو سنگایا۔ آپ فرماندے نے علی اس مٹی وچوں مینوں حسین تے حسین دے ساتھیاں دے خون دی خوشبو آ رہی سی۔ حسین شہید ہے، میرے پاک پیغمبر اپنی زندگی اندر بشارتاں پشین گوئیاں دے گئے۔ جس طرح آقا فرماندے نے عمر شہید، حضرت عمر شہید ہوئے، حرفن گلاں پوریاں ہوئیاں۔ میرے آقا فرماندے نے عثمان بھی شہید ہوئے گا، حرفن گلاں پوریاں ہوئیاں۔ آقا فرماندے نے علی رب تینوں بھی شہادت دی موت دے گا، تیرے سر وچوں انج خون نکل کے ایک کن پٹی تو ہو کے داڑھی چوں ہو کے زمین تے گرے گا۔ حضرت علی جدوں شہید ہوئے تلوار سر چ لگی تے خون کٹ پر کن پٹی تو گزر رہا۔ میرے پاک پیغمبر دیاں اے باتاں حرفن پوریاں۔ حسین دے متعلق آپ نے فرمایا مینوں جبرائیل کہہ گئے نے حسین کربلا دے اندر شہید ہوئے گا۔ 10 محرم نو کربلا دے میدان اندر رسول اللہ دے اس پیارے نواسے نو شہید کر دیتا گیا۔ کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے۔ کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے۔ مال و اولاد راہ خدا میں ابن حیدر لٹانے چلا ہے۔ جو مدینے کی گلیوں میں گھوما، جس کے گلے کو محمد نے چوما، جو مدینے کی گلیوں میں گھوما، جس کے گلے کو محمد نے چوما، اس گلے کو محمد کا پیارا آج کربلا میں کٹانے چلا ہے۔ کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے۔ 10 محرم نو حضرت حسین نو شہید کر دیتا گیا۔ ایک کوفی کہن لگا کون ہے جیڑا حسین پاک دی گردن کٹ کے علیحدہ کرے؟ ایک کوفی سپاہ سالار آگے بڑھیا، حضرت حسین دی گردن کٹ کے علیحدہ کردہ ہے۔ چند شہدائے کربلا دیاں کٹیاں گردنا 5 میل دول کربلا تو کوفے روانہ ہو گئیاں نے۔ سنو لوگو میری طرف دھیان کرنا، داڑھی سر تے وسمہ لگے ہیں، خون نچڑ کے داڑھی تے سر دیاں زلفان دے نال چمڑ چکے ہیں۔ حضرت حسین دی کٹی گردن کوفے جا رہی، لٹا پٹا کافلہ کوفے جا رہے ہیں۔ بخاری دی روایت سنو، ایک ترمذی دی تھی میں گل مکاواں، انس بن مالک بیان کردے نے جدو کوفے حضرت حسین پاک دی کٹی گردن سر مبارک پہنچے آئے، ابن زیاد نے سوٹی پھڑی ہے، حضرت حسین پاک دے نک تے چھڑیاں مار دے، ہونٹاں تے حجاں مار دے، تنزن گلاں کری جاندے۔ حضرت انس بن مالک اگے بڑھے، فرمان دے نے ابن زیاد رک جا ابن زیاد، انج حسین پاک دے چہرے تے چھڑیاں نہ مار، میں خود ویکھے آئے جنہ ہونٹاں تے چھڑیاں ماری جانا ہے، انہ ہونٹاں نو آمینہ دے لال چوسیا کر دے سن، آقا چمیا کر دے سن۔ رک جا خبردار، ابن زیاد اہل بیت دا بے ادب گستاخ، حسین پاک دا قاتل، ان دی ماں نو پتہ لگا، کہن لگی جاؤ اے بد نصیبہ، جاؤ اے بدبختہ، تو رسول اللہ دے نواسے نو شہید کر دیتا ہی، ہن کدی بھی تو جنت دا منہ نہیں ویکھ سکے گا، جا بد نصیبہ، تو رسول اللہ دا کرانا اجاڑ دیتا۔ سن 66 ہجری اندر اہل بیت دے دیوانے اٹھ کھڑے ہوئے، انہاں
چن چڑ کے قاتلین کل بدلے لے. ابن زیاد حسین پاک دا بے ادب گستاخ اہل بیت دا قاتل یہ دے ٹوٹے کر دیتے ہیں. تمام قاتلین اپنے انجام نو پہنچ گئے نے. ابن زیاد دی کٹی گردن انج کوفے دے اندر پئی چوک اندر. لوگ کہن لگے ظالم اپنے انجام نو پہنچ گیا. اہل بیت دا بے ادب گستاخ اپنے انجام نو پہنچ گیا ہے. اچانک کہن لگے آگے آگے کون آئے؟ ایک سانپ ازدہا آ جاندہ ہے. لوکاں رستہ دے دیتا. حضرت حسین پاک دا جڑا قاتل بے ادب گستاخ ابن زیاد ان دی کٹی گردن دے کول سانپ آیا. ان دے منہ اندر داخل ہو کے گردن والے پاسیوں نکلیا. منہ اندر داخل ہو کے گردن والے پاسے, گردن چو داخل ہو کے منہ والے پاسے. سانپ باہر نکل کے ابن زیاد دی کٹی گردن کدے ہونٹاں تے ڈنگ مار دے, کدی نک تے ڈنگ مار دے. دسنا چاہتا ہے لوگو یہ بد نصیب ہے جنہیں حسین پاک دے ہونٹاں تے نک تے چھڑیاں ماریاں آج اپنے انجام نو پہنچ گیا. سانپ ابن زیاد دی کٹی گردن چہرے تے ڈنگ مار کے قیامت تک آن والے لوکاں نو دسنا چاہتا ہے کیا کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو. ایک وری سجی بان چکے آجے عظمت آل نبی بھول نہ جانا لوگو. انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطہیرا. کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو. کل اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو. حسین منی وانا من الحسین. عظمت آل نبی بھول نہ جانا لوگ. سجیبہ چکو عظمت آل نبی بھول نہ جانا لوگو. دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو. ربا تو سچا, تیرا نبی سچا, ساڈا ایمان ہے تیرے محبوب دا پیارا نواسا حسین بھی سچا. یا اللہ اہل بیت دی سچی محبت نصیب فرما. آمین.